دیا دیا آدن فضا ہٹوان بی بی آدھی نا ہٹتی بی بی دی آواز آدھی اممہ فضا ہٹوان آواز آدھے بچڑا نبی کولوں زندگی آج دے دن آستے منگی آئی جدہ سین فضا نہیں ہٹی دو جلاد کوڑے چاہ کے ٹرین فضا دے آت بلاندو ہے ایک ارامی کوڑا مارا جدہ سین دے ساتھ لگا دوسرے آرامی کوڑا مارا مادمیوں جڑا سین دے ساتھ لگا اویلے فضا دربار آلے باسے دیکھیا دیا اپچیوں توانی خیرات کے نگئی 900 اپچی کرسی چھوڑیے او مادمیوں جدا 900 اپچی کرسی چھوڑیے علی دلی دمون جبال باسے پھرے اکل مار گیا دیے بابا علی دائیاں دے بارس آگے کریاں دھیاں بے بارس واہ واہ وین ضرور کریں ماں حسین دی راضیوں نے حبشین لکھ دفعہ کھا بی بی آدھے بابا علی دائیاں بے بارس آگے آواز آگے تیریاں دھیاں شام جبے بارس میرا نبیان دا مشکل کشا بابا غیرت علیہ ابشیان دا سردار گانتے ودے عقل مار کیا دے مائیسا کو کیوں سڑے بی بی دی آواز آنی ہے توڑے بادشاہ دنا عقل مار کیا دے میمونہ آواز آنے ہون کون رو کیا دے میمونہ مدینے آلے سیدہ دیوانی کے کنیزی کی ہے سیدہ ان دا نام فضا رکھے لوہے دج گرئی تکابو کار تیکو ملکہ شام دیا تھا سناما آواز آندے مدینے آلے سیدہ ان دا نام فضا رکھے بی بی آلیا اوہ فضا تنگوین دربار نظر آونج عقل مار گیا دے علمان کار کجا شرابی دا دربار کجا ساڑی بادشاہ دادی بی بی آلیا ابشیہ میں کو سجان اوہ فضا میاں تلوار بے نیام کر گیا دے میں تکوں قتل کرے نا فضا دی آواز آنی ہے میرا جرم آواز آنے مدینے آلے سیدہ دی نوکری کیوں چھوڑی آئی عقل مار کیا دیا ابشیہ کنڈ کروائیں گے دربار جو زینب آئیو آئی ہوئی ہے کھنے نو پھر گئے صدقے بارس راضیوں نے ایک کوشش اور کریں نا ماں حسین دی راضیوں میں صدقے ہوں مولا مکان قبول فرمائیں دے سفیر روم دی آواز آئی یزید حسین کو کیوں قتل کرائے اے حرامیاں دے حسین نماز نہیں پڑھدا میں دا پڑھن سوکھا تینڈا سنن سوکھا مینیاں سینیاں دا برداشت کرنا اوکھا غیرت علیہ جدائیں سرامیاں دے حسین نماز نہیں پڑھدا اویلے بی بی آلیہ مفضا ہونا ہٹوان میرے براد قتل پیا چھپ دے غیرت علیہ میں سین بابے دلے جج کلام کر کے آدھئے ساڑھے تخت تے بہ گئے او بکواس نہ کر بے غیرت دا سردا ہوتا ہے کیا سمجھے مارویر ایک منٹ دی پڑھائی باقی دعا پہ منگنا رات دا ٹائم بابا جی کوئی شریف دھی دے نال یا بہن دے نال کچاری نہ جاوے تخت بیٹھائی آرامی دے آدھے بیچے کہ کھجور دی چھڑی آئی ہم آدمیوں جاتے مرین دائی جتوں بطول چم دے تھکرین آئی مثل پڑیمنی شروع آئی ایک دفعہ نام حسین دا حیدری صاحب ایک دفعہ نام حسین دا بات شراب دا جام پیویا بات 9 دفعہ کیا زینب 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 جدہ 4تھی دفعہ کہے زینب شراب دا جام چاہے اس اون دے سر پرواز کی کیے ماں دا زخمی سون سر چوم کے آدھے پانا فاتحہ شاہ مت کو پانی
جدا وطن مدینے جا او سلام دے ساڑیاں بھیڑا کو کربلا دے حال سناوے اچھارنے آتمادی بزن چوم کے آگے نہیں دسنی پیشی او دربار